ہر دنیا تے توکل کرن والے نو چاہیدا ہے او جدوں بھی توکل کرے اللہ تے کرے، او جدوں بھی بھروسہ کرے اللہ تے کرے۔ اسی اللہ تے توکل نہیں کردے، کوئی کالیاں ہانڈیاں تے توکل کردا ہے، کوئی ٹوٹیاں چھتراں تے توکل کردا ہے، کوئی جناب دھاگیاں تے توکل کردا ہے، کوئی تعویذاں تے توکل کردا ہے، کوئی ٹولیاں تے توکل کردا ہے، کوئی اپنے علم تے بڑا توکل کردا ہے، کوئی اپنی نویں گڈی تے بڑا توکل کردا ہے، کوئی اپنے کانفیڈنس تے بڑا توکل کردا ہے، کوئی کیڑی شے تے توکل پیا کردا ہے، کوئی کیڑی تے بھروسہ پیا کردا ہے۔ حضرت یعقوب علیہ السلام فرماتے نے نہیں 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 نہیں، کائنات اندر ہر بندہ جدوں بھی توکل کرے صرف اللہ تے کرے، اللہ تو علاوہ کسی تے توکل نہ کریا کر، اللہ تو علاوہ کسی تے بھروسہ نہ کریا کر۔ بندیاں تے بھروسہ نہیں کریدا، بندے مر بھی جاندے نے، بندے دھوکا بھی دے جاندے نے۔ حسن تے بھروسہ نہیں کریدا، حسن جناب بیماریاں وچ بدل جاندا ہے۔ دولتاں تے بھروسہ نہیں کریدا، دولتاں مک جاندیاں نے۔ ٹوٹیاں چھتراں تے توکل نہیں کریدا، چنگے بھلے بندے چھتراں تے توکل نہیں کردے۔ کالیاں ہانڈیاں تے بھروسہ نہیں کریدا، کالیاں ہانڈیاں بھروسیاں دے لائق کوئی نہیں۔ تعویذاں تے توکل نہیں کریدا، لا چھلاتا ولا کڑاتا ولا جناب کوئی کائنات دی کوئی چیز اسلام اندرج دی جائز کوئی نہیں۔ جب آپ کے سامنے دو کام آئے تو دونوں میں سے اس کو سلیکٹ کرو جو آسان ہو۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار فرمایا وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، محبوبہ کم دا مشورہ ضرور کریا کرو۔ اللہ اللہ میں قربان جاواں تے یارو کلا بندیاں نال مشورہ نہیں کرنا چاہیدا، بندیاں دے رب نال بھی کرنا چاہیدا ہے، استخارہ بھی کرنا چاہیدا ہے۔ ہر چنگا کام کرن تو پہلا ہر چنگا اے نہیں بھی گندہ کام کر لی استخارہ، گندے کام دی تے شریعت ویسے ہی اجازت نہیں۔ دو کام ہیں، دونوں جائز ہیں، دونوں کرنے چاہیے۔ آپ کو سمجھ نہیں آ رہی دونوں میں سے کون سا کروں؟ استخارہ کر لو، استخارہ کر لو، جڑا تو اڈلئی بہتر ہوئے گا پہ ہو جائے گا۔ تو یہ بھی بڑا روڑا ہے جی استخارہ، کئی سانوں ہی فون آ جاندے نے جی اے جی تاڑے اکاؤنٹ چ میں روپیہ 2000 کلا دینا تے میرے لوں استخارہ کر لیا ہے۔ میں کہنا بھی روپیہ 2000 سانوں لب جانا تے استخارہ استخارہ کوئی نہیں ہونا۔ اے وکھرا ہی ڈرامہ بنیا ہے، اے ویسے پیسے کمان دا ذریعہ بنیا ہے۔ استخارہ تیرا ایک کرام ہے، مسئلہ تیرا ایک دسام ہے۔ تو رب نہ مشورہ کر، تینوں پتہ ہے معاملے دی نوعیت دا، میں تو نہیں نہ پتا۔ یہ بھی کوئی طریقہ نہیں، یہ بھی غلط ہے۔ آپ کرو خود استخارہ، استخارہ کیڑا کوئی ڈا پارا ہے، 2 رکعت نماز پڑھنی ہے بعد دعا استخارہ پڑھ کے بس۔ پھر یہ بھی غلط فہمی ہے جی میں 7 دن ہو گئے استخارہ کر دیں، اگے پیچھے کو خواب آ جاندہ سی، جدو استخارہ کر رہا میں نے خواب ہی کوئی نہیں ہوتا۔ استخارے کا خواب کے ساتھ کوئی تعلق نہیں۔ یہ کسی حدیث میں نہیں آیا کہ جو بندہ استخارہ کرے گا اس کو رات کو خواب آئے گا۔ خواب کا استخارے سے کوئی تعلق ہے ہی نہیں۔ آپ نے استخارہ کر لیا، 2 کام آپ کے سامنے تھے، آپ نے اللہ سے مشورہ کر لیا، یا اللہ مجھے نہیں پتا ان دونوں میں سے میرے لیے کون بہتر ہے، آپ جانتے میرے لیے جو بہتر ہے، جو بہتر ہے وہ میرے لیے آسان کر دو، جیڑا بہتر ہوئے گا وہ آپ ہی تیرے لیے آسان ہو جائے گا، بس آئی استخارہ ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراز فرمایا وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، محبوبہ مشورہ کر لیا کرو، تے جدو مشورہ کر کے کو گل کسی پاسے لگ جائے فَإِذَا عَزَمْتَ، تے جدو کم کرم دا ارادہ کر لو، عدم بالجدم کر لو، فَتَوَكَّلَ عَلَى اللَّهِ، پھر توکل اللہ تے کر لو، بھروسہ اللہ تے کر لو۔ حضرات تیزی وقار میرے نبی اللہ پاک حکم بے دن دینے محبوبہ توکل ساڑھے تے کرنا ہے،
بھروسہ ساڈے تے کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت نوح علیہ السلام فرماندے نے فرمایا فعلی اللہ توکلت فاجمعوا امرکم وشرکاکم حضرت نوح فرماندے نے میں اپنی اللہ تے توکل کرنا وا سیدنا حضرت ہود علیہ السلام فرماندے نے انی توکلت علی اللہ میں اپنے اللہ دی ذات تے توکل کرنا وا سیدنا حضرت شعیب علیہ السلام فرماتے ہیں وما توفیقی الا باللہ علیہ توکلت والیہ انیب میں اپنے اللہ تے توکل تے بھروسہ کرنا تے توفیق بھی میرا اللہ دیندا ہے تے میں رجوع بھی اپنے اللہ وال کرنا سیدنا حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں ربنا علیک توکلنا وإلیک انبنا وإلیک المصیر میرے اللہ اسی تواڈے تے بھروسہ کرنے ہاں اللہ اسی تواڈے تے توکل کرنے ہاں سیدنا حضرت موسیٰ علیہ السلام فرماتے ہیں یا قومی ان کنتم آمنتم باللہ فعلیہ توکلوا ان کنتم مؤمنین اے میری قوم دے لوگو اگر تسی مومن ہو تے توانو توکل اللہ تے کرنا چاہیے ہے بھروسہ اللہ تے کرنا چاہیے ہے سیدنا حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں ان الحکم الا للہ حکم اللہ دا بولو حکم اللہ دا ہر کام اندر حکم اللہ پاک دا مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے ارے وہی ہوتا ہے جو منظور الہ ہوتا ہے ان الحکم الا للہ ہر میں کائنات دے لوگو حکم اللہ تعالی دا فعلیہ فلیتوکل المتوکلون یعقوب علیہ السلام فرماتے ہیں پس ہر دنیا تے توکل کرنے والے نو چاہیے ہے وہ جدو بھی توکل کرے اللہ تے کرے وہ جدو بھی بھروسہ کرے اللہ تے کرے اسی اللہ تے توکل نہیں کر دے کوئی کالیاں ہانڈیاں تے توکل کردا ہے کوئی ٹوٹیاں چھتراں تے توکل کردا ہے کوئی جناب دھاگیاں تے توکل کردا ہے کوئی تعویذاں تے توکل کردا ہے کوئی ٹولیاں تے توکل کردا ہے کوئی اپنے علم تے بڑا توکل کردا ہے کوئی اپنی نویں گڈی تے بڑا توکل کردا ہے کوئی اپنے کانفیڈنس تے بڑا توکل کردا ہے کوئی کیڑی شے تے توکل پیا کردا ہے کوئی کیڑی تے بھروسہ پیا کردا ہے حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں نہیں کائنات اندر ہر بندہ جدوں بھی توکل کرے صرف اللہ تے کرے اللہ تو علاوہ کسی تے توکل نہ کریا کر اللہ تو علاوہ کسی تے بھروسہ نہ کریا کر بندیاں تے بھروسہ نہیں کریدا بندے مر بھی جاندے نے بندے دھوکا بھی دے جاندے نے حسن تے بھروسہ نہیں کریدا حسن جناب بیماریاں وچ بدل جاندا ہے دولتاں تے بھروسہ نہیں کریدا دولتاں مک جاندیاں نے ٹوٹیاں چھتراں تے توکل نہیں کریدا چنگے بھلے بندے چھتراں تے توکل نہیں کردے کالیاں ہاڈیاں تے بھروسہ نہیں کریدا کالیاں ہاڈیاں بھروسیاں دے لائق کوئی نہیں تعویذاں تے توکل نہیں کریدا لا چھلاتا ولا کڑاتا ولا جناب کوئی کائنات دی کوئی چیز اسلام اندر دی جائز کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ میں قربان جاواں حدیث جامع ترمذی کے اندر موجود ہے اللہ اللہ جناب سیدنا
حضرت انس رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے سنو کائنات دے لوگو اذا خرج الرجل من بیتہ جدو کو بندہ اپنے گھروں نکل دائے تے اپنے گھر دے دروازے چو باہر نکل گیا پڑھدا ہے بسم اللہ توکلت علی اللہ بسم اللہ توکلت علی اللہ میں اپنے اللہ تے توکل کرنا اپنے رب تے بھروسہ کرنا اپنے مالک تے اعتماد کرنا اپنے مالک تے مکمل کانفیڈنس کرنا اللہ پاک ایک فرشتے دی ڈیوٹی لگا دینے او فرشتہ کہندہ ہے رب تے توکل کرن والیا اللہ پاک نے تینو شیطان تو بھی بچا لے آئے اللہ پاک نے تینو ہدایت یافتہ بھی بنا لے آئے ایک روایت میں یہ بھی آتا ہے کہ جو شخص اپنے گھر سے نکلتے وقت یہ پڑھ لیتا ہے اللہ فرماندے نے ہجے کام تے تو جانا ہے اسی تیرے کام پہلے سدھے کر چھڑے ہون تیرے کام ساری سدھی ہو جان گے جدو تو ساڑھے تے توکل کر لے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دار علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے میں معراج دی رات گیا اللہ پاک میں نے کو بڑی وڈی جماعت وکھائی بڑی وڈی جماعت ہے فرمایا میں جماعت نو ویکھیا تے میرے دل وچ خیال آیا اے میرے امتی نے تے میں عرض کیتی جبریل نو پوچھا جبریل لائے کون لوگ نے جبریل کہندا ہے حضرت موسیٰ علیہ السلام دی امت ہر مامدے نے میں خاموش ہو گیا تھوڑی دیر تو بعد میں نے پھر جناب ایک کوستوں بھی بڑی جماعت دکھائی گئی تے اللہ پاک دی طرف حکم یا محبوبہ نظر تاں چکے ویکھونا ہر مامدے نے میں ویکھیا تے بڑی بڑی جماعت ہے میں پوچھا جبریل کون لوگ نے حضرت جبریل ارزاں کر دینے محبوبہ یہ تواڈی امت دے لوگ نے یہ تواڈی امت تے ہجے نام دے وچ 70,000 بندہ سی ایڈ نہیں کیتا اللہ اللہ میں قربان جاواں نبی پاک کو دینے جبریل کی مانا حضرت جبریل ازاں کر دینے محبوبہ اس امت تو علاوہ تواڈی امت دے 70,000 بندے ہجدے نے جنہوں اللہ پاک نے بغیر حساب و کتاب تو جنت دے دینی ہے انہاں دا کوئی حساب نہیں ہونا انہاں نو کوئی پوچھ پرتیب نہیں ہونی انج سمجھ لو قبر وچوں نکلنا ہے تے ڈائریکٹ جنت اندر ہے اینج قبر وچوں نکلنا ہے تے میدان معاشر دے وچوں دی ہو کے حوض کوثر تو پانی پی کے سونے دے نال ملاقات کر کے سیدھے جنت دے اندر کوئی انہاں دا حساب و کتاب نہیں ہونا اللہ اللہ نبی پاک حضرت ابن عباس فرماندے نے نبی پاک کے نہیں گل کر کے گھر تشریف لے گئے تے صحابہ کرام آپس اندر بحث کر لگ پئے یار اے کیڑے بندے ہون گے اے کیڑے خوش نصیب ہن میں گل کیتی تواڈے دے وچ بھی گل لگ بھی آ رہے کیڑے ایڈے وی آئی پی پروٹوکول والے بندے نے صحابہ کہتے ہیں آپس اندر سوچن لگ پائے اے فلاں بندے ہو سکتے ہیں اے فلاں ہو سکتے ہیں اے نہیں جنہوں نبی پاک علیہ السلام دوبارہ واپس آئے میرے آقا فرماتے ہیں صحابیو میں تانوں دسنا ہے 70,000 لوگ کیڑے نے محبوبہ دسو کیڑے نے نبی پاک فرماتے ہیں 70,000 لوگوں نے لا یکتبونا اے 70,000 بندے اپنے جسم تے داغ نہیں لگوان دے اپنے بدن تے پچھنا نہیں لگوان دے اللہ اللہ میں قربان جاواں تے نہ لگے فرمایا ولا یتیرونا اے او لوگ نہیں جڑے برا فال نہیں پکڑ دے اور نال فرمایا ولا یسترقونا اے او لوگ نہیں جڑے دم بھی نہیں کروان دے دم بھی نہیں کروان دے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اپنے اللہ تے توکل کر دینے حالانکہ دم کروانا جائے دے دم کروان والا بندہ کتاب و سنت دے مطابق دم کردہ ہوئے یہ بھی مسئلہ سمجھ لو دم کرن والا کتاب و سنت دے مطابق دم کردہ ہوئے تے دم کرن والے دا کیدہ کتاب و سنت دے مطابق ہوئے ایج دے بندے کو دم کروانا جائے دے بولو دم کروانا بولو دم کروانا جائے دے تین دے دم دا معاوضہ لینا نہیں اچھا ہون نہیں بولے
ساڑی وری نہیں بول دے جے کی مسئلہ کی تو آنے کوئی 4 آنے آلین دو ساڑی جے بیچ حاجی سلطان میرے نال دا ووٹ ہے کوئی اور ووٹ دیوے نہ دیوے ہے دم کروان انج دے بندے کولو دم کروانا بھی جائے دے دم دم معاوضہ لینا بھی جائے دے صحیح البخاری جو سب ہاں دکان نہ بڑھاؤ ہٹی نہ بڑھاؤ کاروبار نہ بڑھاؤ لوکاں نے نہ آکھو تینو جن نے تینو کیے تینو جن نے اے جن جائے کالا بکڑا دیویں گا تے پھر جائے گا اے جن جائے گا کالا ککڑ دیویں تے پھر جن جائے گا اے جن جائے گا 20,000 روپیہ دیویں تے جن جائے گا او جڑا بندہ کبے تینو جن نے جن جائے گا کالا بکرا دیویں جائے گا کالا ککڑ دیویں گا تے جائے گا 20,000 روپیہ دیویں تے جائے گا کدی اس گل تے غور کیتا ہے جن تے بکرا کھاندے ہی نہیں جن ککڑ بھی نہیں کھاندے نہ جنہاں دی خوراک تے نہ جن نو 20,000 روپیے دی لوڑے پھر بھلا کیوں جے کہندا پیا ہے اصل وچ آپ جن نے اصل ویچے آپ جن نے اللہ اللہ توجہ کرنا اے جملہ موتریزہ آگیا ویچے اللہ اللہ توجہ کرنا حضرہ حالانکہ دم کروانا جائے دے لیکن وہ اللہ تے توکل اڈا کر دینے کو دم بھی نہیں کروان دے حالانکہ پچھنا لگوانا جائے دے یہ پرانا طریقہ تھا علاج کا اب بھی معروف ہے پہلے لوگ یہ کروایا بھی کرتے تھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی کروایا تھا لیکن ان کا اللہ پر توکل اتنا ہے وہ یہ بھی نہیں کرواتے وعلی اللہ اللہ دی ذات تے توکل کر دینے فرمایا دم بھی نہیں پچھڑا بھی نہیں تے فال بھی نہیں فال ویسے ہی جائز نہیں فال دا کی مطلب ہے ہن کر کے تیر سٹ دینا سجے گیا تے کم ہوئے گا کھبے گیا تے نہیں ہوئے گا اگو کالی بلی لگ گئی تے کم نہیں ہوئے گا کوئی بندہ غریب متھے لگ گیا تے کم نہیں ہوئے گا اینو کہندے نے فال بد پکڑنا ہے ویسے ہی جائز نہیں دم کروانا جائز ہو دم بھی نہیں کروان دے پچھنا لگوانا جائز بھی نہیں لگوان دے اللہ پاک تے نونا دا توکل ہے فرمایا اللہ پاک نو اینا دا توکل کرنا ہے ڈا پسند لگ دا ہے قیامت والے دن بغیر حساب تی اللہ جنت دے چھڑے گا اللہ اللہ میں قربان جاواں اپنا بھروسہ اپنے رب تے مضبوط کر لو اپنے خالق و مالک تے اپنا توکل مضبوط کر لو اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا دراؤ سلسلہ حدیث صحیحہ دی روایت حضرت ابو قلابہ فرماتے نے کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دے قریب دجال آئے گا دجال وہ دجال ایڈا بڑا دجال ہوئے گا وہ دا فتنہ ایڈا بڑا فتنہ ہوئے گا نبی پاک فرماتے نے اللہ دی زمین تے جننے بھی اللہ دے نبی آئے نے ہر نبی نے دجال کڑو اپنی امت نو ڈرایا ہے ہر نبی نے اپنی امت نو دسیا ہے ایک دجال آئے گا جھوٹا آئے گا کذاب آئے گا مکار آئے گا ہر نبی اپنی امت نو دس دا گیا ہے پر نبی پاک فرماتے نے آج دی گل میں توانو دسن لگا ماں ایک کسے نبی نے اپنی امت نہیں دسے محبوبہ کیڑی گل فرمایا لوکاں نو کہے گا مینوں رب آکھو میں تہاڈا رب ہاں میں تہاڈا رب ہاں حالانکہ دے متھے دے کافرے لکھیا ہوئے گا فے لکھیا ہوئے گا اور ایک اکھ تو کھانا ہوئے گا وہ دیئے کھان کے آنکھیں جو ایک جی میں انگور دا دانا ہوں ہے پھلیا ہویا ایک جو دی اکھ دا ایک ڈیلا ہوئے گا وہ کرے لوکاں نو کہے گا مینوں رب آکھو میں تہاڈا رب ہاں وہ بندیاں دے کول پوری دنیا دا چکر لگائے گا قبرستانات جائے گا شہراں وچ جائے گا لوگاں نو کہے گا مینوں رب آکھو وہ کہن گے تینوں کیویں رب آکھیے تو کہے گا بولو جو کہو گے میں کر دیواں گا جویں کہو گے میں کر دیواں گا رب دا کام یہی ہے نا رب زندہ کردا ہے رب ماردا ہے رب روٹی دیندا ہے روزی دیندا ہے منگو کی منگ دے دے جو منگو گے میں تانوں دے دیواں گا پھر بندے جویں کہن گے اوویں کر دیوے گا اس واسطے کئی کچے مان والے نو رب من لین گے اللہ اللہ میں قربان جاواں حتیٰ کہ قبرستان جائے گا لوکاں نو کہے گا اس قبرستان اندر تواڈے ماں باپ
दफन ने ते जे मैं तुहाडियां अखां दे सामने तुहाडे मां बाप जिंदा करके खड़े कर देवां फिर मैनू रब मान लोगे? वो कहेंगे बिल्कुल मान लवांगे। मां बाप दियां कबरां ते खलोवेगा, उन्होंने कहेगा जिंदा हो जाओ मेरे हुक्म नाल, वो कबरां चों निकल के जिंदे हो जाणगे। हालांकि वो नहीं होणगे बल्कि शैतान निकले होणगे, हकीकत विच कुछ नहीं होएगा। मेरे आका फरमाते ने लोग उन्होंने रब मान लैणगे, हत्ता कि एक बंदा ऐसा होएगा उस बंदे नू कहेगा मैनू रब मन, वो कहेगा नहीं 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 लस्ता रब्बुना, तू साडा रब नहीं, वलाकिन रब्बुनल्लाह, वलाकिन रब्बुनल्लाह, वलाकिन रब्बुनल्लाह, तू साडा रब नहीं, साडा रब अल्लाह है, साडा खालिक अल्लाह है। अलैहि तवक्कलना, अलैहि तवक्कल, तवक्कल तवक्कल, अलैहि तवक्कलना, भरोसा रब ते, अलैहि तवक्कलना, असीं अपने रब ते तवक्कल रखने आ, अपने रब ते भरोसा रखने आ। नबी पाक फरमाते ने फिर वो अपना पूरा टिल ला लेगा, उस बंदे दे सामने ओदा कोई दा नहीं चलेगा, उस बंदे तो ओदा कोई वार नहीं चलेगा। क्यों नहीं चलेगा? उन्हें तवक्कल रब ते कीता है, उन्हें भरोसा रब ते कीता है। और यारो असीं क्यों नहीं रब ते तवक्कल करदे? असीं क्यों नहीं अपने खालक ते तवक्कल करदे? असीं क्यों नहीं अपने मालिक ते तवक्कल करदे? आओ अपना मजबूत कर लो भरोसा अपने मालिक दे उत्ते। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां, नबी करीम अलैहिस्सलाम फरमाते ने लौ अन्नकुम ततवक्कलूना अलल्लाहि हक्का तवक्कुलिहि लरज़क़कुम कमा यरज़ुक़ु तैर। फरमाया अगर तुसी अल्लाह पाक ते तवक्कल करो जिवें अल्लाह पाक ते परिंदे तवक्कल करते ने, जिवें अल्लाह पाक ते परिंदे भरोसा करते ने। ऐ सुबह सुबह अपने घोंसलियां विच निकलते ने, दसो खा केड़े शॉपिंग मॉल विच जांदे ने, दसो खा भला केड़ी फैक्ट्री विच जांदे ने, दसो खा भला केड़ी करियाने दी दुकान ते जांदे ने। कोई दुकान भी नहीं, कोई कारखाना भी नहीं, कोई नौकरी भी नहीं, कुछ भी नहीं, अपने घरों निकलते ने, घोंसलियां चों निकलते ने, परां दे नाल उड़दे जांदे ने ते अल्लाह दी हमदा सनावा करदे जांदे ने ते शाम नू आप रज के आंदे ने, अपने बच्चियां दा लैके आंदे ने, अपने घर विच अपने बच्चियां दी रोजी लैके आंदे ने। इन्हां नू कौन खिलांदा है? इन्हां नू अल्लाह खिलांदा है। इन्हां नू कौन पिलांदा है? इन्हां नू अल्लाह पिलांदा है। फरमाया वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ि इल्ला अल्लाहि रिज़्क़ुहा। ओ कायनात दे लोगो इस ते जमीन ते रिंगण वाले, उड़न वाले, तुरन वाले, फिरन वाले सारियां दी रोजी दा जिम्मा रब ने चुकिया है। सबको रब खिला रहा है। इन्हां दा तवक्कल रब ते एडा पक्का है कि कदी परवाह नहीं करदे। ये जांदे ने रज के वापस आंदे ने ते फिर अल्लाह इन्हां नू एडी सोहनी रोजी देंदा है। सियाणे कहंदे ने अमरूदां दा वड्डा सारा बाग होए ते पता करना आवे सब तो मिठा अमरूद केड़ा है, ओ अमरूद वेखो जिहड़ा किसी जानवर ने टुकिया होए वो सब तो मिठा होता है। अल्लाह इंज फिर रोजियां अता कर। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। फरमाया अल्लाह पाक दी जात ते तवक्कल। एक होर गल भी समझ अंदर आई। फरमाया अल्लाह पाक ते तवक्कल करो ते तवक्कल दा ये माना नहीं आ मैं बैठा वहां आ जाएगी रोटी ते खा लवांगा, मेरा रब ते तवक्कल मिल जाएगी, ये भी नहीं। तू हरकत कर रब बरकत कर छड़ेगा, तू हरकत कर रब बरकत कर छड़ेगा। नाल नाल हरकत भी करनी है, नाल नाल अपना पूरा बचाव भी करना है, नाल नाल अपना दिफा भी करना है। एक बंदा नबी पाक अलैहिस्सलाम कोल आया है, उन्हें अपनी सवारी उंजी छड़ दी है। आके कहने लगा नबी पाक फरमाते ने सवारी किथे आ? महबूबा छोड़ दी है। आप नबी पाक फरमाते ने बन्नी क्यों नहीं? वो कहता जी मैं अल्लाह ते तवक्कल करना वा। पर मैं नहीं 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 पहले दा गोडा बन के आ, पहले सवारी नू बन के आ, फिर अल्लाह ते तवक्कल कर। ज़ाहरी असबाब जेड़े ने वो सारे इख्तियार करने चाहिए ने। ओदा खुद हुक्म अल्लाह ने कुरान च दिता है। फरमाया वबतगू मिन फज़लिल्लाह। अल्लाह ने जेड़ा रिज़्क़ तुहाडा लख्या नू तलाश करो, लभो अपनी अपनी रोज़ी देने। वमन यत्तक़िल्लाह यजअल लहू मखरजा व
وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جڑا اللہ پاک تے توکل کر لیندا ہے اللہ نو کافی ہو جاندے نے اللہ فرماندے نے اور میرے بندیا تو میرے تے توکل کر لیا ہے ہن تیریاں لوڑاں تھوڑا میں آپے پوریاں کر چھڈاں گا تینوں روزیاں میں آپے عطا کر دیواں گا اللہ پاک تے جڑا بندہ توکل کر لوے اللہ نو کافی ہو جاندا ہے مسند احمد وچ روایت موجود ہے نبی پاک علیہ السلام دا ایک صحابی گھر آیا آکے اپنی بیگم نو کہندا کرما والیے بھوک بڑی ڈاڈی لگی ہے جو کہندی ہے کھانوں تے اللہ اللہ بھوک ڈاڈی لگی ہے تے جناب میں کھانا کھانا چاہنا وا تے کھانا کوئی نہیں کر دے اندر کوئی انتظام کرنا اللہ دی بندی انہیں آکھا اللہ پاک اپنو رزق عطا کرے گا اللہ ضرور روزیاں عطا کرے گا اللہ اللہ انہی گل کہہ کو پھر بیچارہ بار کسی کم کاج دے سلسلے چ نکلیا وہ کم کاج کرا کو روٹی پانی آ جائے گا ادھر جناب عورت بڑی پریشان ہوئی میرا خامد گھر آیا انہوں بھوک لگی ہوئی سے تے کرے کھانوں میں کچھ نہ دے سکی میں کیویں دی بیویاں میں کیویں دیو دی زوجاواں کہ میں اپنے خامد نو بھوکا کروں کلا دیتا ہے کئی بیویاں بڑیاں سمجھدار ہوندیاں نے کئی بیویاں بڑیاں نیک طبیعت ہوندیاں نے اپنے خامد دا پورا خیال کردیاں نے اپنے خامد دی ہر چیز دی مکمل رسپیکٹ کردیاں نے اللہ کو دعا کریا کرنا اللہ بیوی انج دی دے وے جڑی بڑھاپے دا سہارا بن جائے اللہ بیوی انج دی دے وے جڑی بندے دی خلوت و جلوت دی ساتھی بن جائے اللہ اللہ میں قربان جاواں انہیں کی کیتا ہے انہیں تنور اندر آگ جلا دیتی ہے اور چکی دا پاٹ چکی دے اتنے رکھ دیتا ہے ادھروں مسلح ڈالے ہے اللہ پاک دی بارگاہ اندر دعا شروع کر دیتی ہے اے میرے اللہ میرے بس وچ سی تنور وچ اگ بالنا میں بال آئیاں میرے بس وچ سی چکی دا پاٹ رکھنا کھائیاں وچ روٹیاں ہے ہی کوئی نہیں اگے تیرا کام نہیں اگے تو کرنا ہے میں تے جو کر سکدی سن کر دیتا ہے اللہ پاک کو دعا منگے تھوڑی دیر تو بعد خامد واپس آیا انہوں بھی باہر کوئی مزدوری نہ لبے واپس آیا آگندہ کرما والیے کچھ کھانو بنے ہیں کہ نہیں بنے ہیں تے جائی جناب سیدھی تنور ویچ تے دیکھے آئے تنور روٹیاں نل پریا پہ آئے تنور روٹیاں نل پریا پہ آئے روٹیاں کڑ کے لے کے آئی تے چکی کڑ گئی ویکھیا چکی ویچو آٹا پیا نکل دائے آگ کے سارا واقعہ اپنے خامد کے بیان کیتا خامد اٹھ کے گیا ہے انہیں کر کے چکی دا پاڑ چکے آئے وی خامد سے یہ آٹا کتوں پیا نکلدا ہے آٹا نکلنا بند ہو گیا ہے کھانا کھادا تے نبی پاک دے کل چلے گئے جا کے سارا واقعہ بیان کیتا آقا فرماتے نے اس سورت دا اللہ تے توکل اللہ نے ڈا پسند آیا جے تو چکی دا پاٹ نہ چکدا تے چکی تو ہمیشہ آٹا نکلدا رہندا اللہ پاک دیاں برکتاں تے رحمتاں ہوندیاں رہندیاں وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جڑا بندہ اللہ تے توکل کر لیندا ہے اللہ پاک پھر دے واسطے کافی ہو جاندے نے اللہ اللہ میں قربان جاواں میں نا فیس بک تے واقعہ پڑھیا گجرا والے دیکھ حکیم صاحب انہیں جدو رات نو صبح آنا نا تے صبح آن تو پہلا انہیں اپنی بیگم نو کہنا کرما والیے آج شام تک آپانو کیڑی کیڑی چیز دی ضرورت ہے جیڑی جیڑی چیز دی ضرورت ہے ذرا دیکھ دے ہونا انہیں جناب چٹ کٹ کے سارا کچھ ہوتے تے لکھ دینا آج آپانو سبزی چاہی دیئے آج کیوں چاہی دائے آج پتی مک گئی ہے آج فلانی چیز انہیں ساری لسٹ بنا دینی تو نے جیبی وچ پا لینا لسٹ لے کے تو نے اپنے دعا خانے تے بینا تے بے کے تے اللہ پاک دے حضور دعا کرنی یا اللہ میں دکان چلان دنیا تے نہیں آیا یا اللہ میں دعا خانہ چلان دنیا تے نہیں آیا مینو تو پیدا روٹی روزی واسطے نہیں کیتا مینو تو پیدا اپنی عبادت واسطے کیتا ہے اینے کو پیسیاں دی لوڑے اینیاں کو چیزاں دی لوڑے اے نال میرا تے میرے گھر دا نظام چلنا ہے
اینیاں تو دے دے میں وعدہ کرنا میں چلا جاواں گا تے لوگ دس دینے اکثر و زور تو پہلا دعا خانہ بند کر کے چلے جاندے اللہ پاک کو دی لوڑ تھوڑ زور تو پہلے ہی پوری کر دیندے وَمَن يَتَوَكَّلَ عَلَى اللَّهِ یہ اج دے دور دی گل میں تانوں تاں سنائیے باڑے بندیاں دے ذہن وچ گل آ جاندی ہے اے پرانے زمانے دیاں گلاں نے اج تے مہنگائی دا دور ہے اج انج نہیں ہو سکدا نہیں آج بھی ہو سکتا ہے آج بھی ہو سکتا ہے اگر کچھ چیزاں سیگا رات وچ نہ رکھنیاں ہون تے میں تانوں کئی اپنیاں گلاں بھی سنا دیواں لیکن کچھ باتیں ہیں جو سیگا رات میں رکھنا ضروری ہے اس لیے میں آپ کے سامنے ذکر نہیں کرتا البتہ میں اتنا ضرور کہہ سکتا ہوں سر تے قرآن لے آؤ میں سر تے قرآن رکھ کے کہہ سکنا وا منبر تے کھڑا وا جمعہ پہ پڑھانا وا فریضہ پہ ادا کرنا وا حالت تے وضو وچ وا میں سر تے قرآن رکھ کے کہہ سکنا وا اے سب کچھ میں آپ آزمایا ہویا ہے یہ ساریاں چیزاں دا میں آپ تجربہ کی